يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے۔ علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ، ستے آسمان
اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کلی، پھر وہ خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میں تسا احباب دے سامنے سورت الفتح دیاں 2 آیات تلاوت کیتیاں نے، اور سورت فتح دی یہ 7 اور 8 نمبر آیات نے، پارہ 26 میں رب کائنات نے انہاں 2 آیات دے اندر پیغمبر علیہ السلام دے بارے چ بیان کیتا ہے، آپ دی اوصاف دا ذکر کیتا ہے۔ پہلے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا، بے شک اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اسی تھانوں شاہد بنایا ہے، شاہداً و مبشراً و نذیراً، اسی تھانوں مبشر بنایا ہے، نذیراً اسی تھانوں ڈران والا بنایا ہے کہ جیڑے چنگے اعمال کرن دے انہاں نو جنت دی خوشخبری دے دیو، تے جڑے برے اعمال کرن دے انہاں نو میری جہنم دے کولو ڈرا دیو۔ یعنی آپ شاہد بھی نے، مبشر بھی نے تے نذیر بھی نے۔ اگے کیا لَتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، فرمایا تسی ایمان لے آؤ اللہ تے دے رسول تے، وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، تسا اس محبوب دی توقیر بھی کرنی ہے، عزت بھی کرنی ہے، احترام کرنا ہے، ادب کرنا ہے۔ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، صبح و شام اللہ دیاں تسبیحاں بیان کرو۔ یہ انہاں 2 آیات دا ترجمہ ہے۔ بڑی ہی توجہ دے نال گوڈے چھڈ کے کامل استغراق دے نال، اے دل بری محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں سے۔ آج دے میرے جمعے دا عنوان ہے آداب رسول صلی اللہ، کہہ دیو آقا دا نام آئے تو درود پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پیغمبر علیہ السلام دا ادب احترام ہر مسلمان تے فرض ہے، جدے دل چ نبی دا ادب نہیں، احترام نہیں، وہ بندہ مسلمان نہیں۔ ہن ادب دیاں اگے کئی شکاں نے۔ ادب دی پہلی شک ہے کہ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لے آندہ جائے۔ سب تو پہلی شیکی اے وے کہ آپ تے ایمان لے آندہ جائے۔ ایمان ادب دے آداب دے اندر پہلی شیکے کہ نبی تے ایمان لے آندہ جائے، یہ پہلی شیکے۔ تے جیڑا بندہ پیغمبر تے ایمان نہیں رکھ دا وہ تے مسلمان ہی نہیں، انہیں پیغمبر دا ادب کی کرنا ہے؟ ادب انہیں کرنا ہے جدے دل چ پیغمبر دے اتے ایمان ہے، نبی علیہ السلام دی ذات تے ایمان لے آئے۔ اور اے
پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جڑے حق نے نا اپنی امت تے، انہاں حقوق دے وچوں پہلا حق کے امتی تے اے وے کہ وہ اپنے رسول تے اور اللہ تے ایمان لیا۔ کتھے لکھیا ہے؟ آئیے ذرا قرآن وال غور کیجئے۔ اللہ فرماندے نے فَآمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَالنُّورِ الَّذِي أَنزَلْنَا وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ۔ سورہ تغابن ہے، اللہ فرماندے نے فَآمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، بس تسی ایمان لے آؤ اللہ تے او دے رسول تے، وَالنُّورِ الَّذِي أَنزَلْنَا، جڑا نور اسا نازل کیتا ہے قرآن پاک، اے دے تے بھی ایمان لے آؤنا ہے، وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ، تے اللہ جاندہ ہے، خبر رکھ دے جو تسی عمل کر دے ہو۔ آئیے ذرا غور کیجئے نا، ایمان لے آنے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے۔ آئیے میں سورہ نساء دی ایک آیت لگا میں پڑھن، اللہ فرماندے نے یا ایوہ الناس قد جاءکم الرسول بالحق من ربکم فآمنوا خیرا لکم وَإِن تَكْفُرُوا فَإِنَّ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَكَانَ اللَّهُ عَلِيمًا حَكِيمًا۔ اللہ اللہ، ترجمہ سن لو، یا ایوہ الناس، اے دنیا دے لوگو، الناس چی یہودی، عیسائی، ہندو، مجوسی، مسلمان سارے ہی شامل نے، رب کائنات دے ہر طبقے نو کہہ رہے نے یا ایوہ الناس، اے دنیا دے لوگو، قد جاءکم الرسول بالحق من ربکم، تھوڑے کول میرا رسول آیا حق لے کے اپنے رب دی طرفوں، فآمنوا خیر لکم، تے تسی اس رسول تے ایمان لے آؤ، یعنی اس نبی تے بھی ایمان لے آؤنا ہے، تے جو دے تے نازل ہویا او دے تے بھی ایمان لے آؤنا ہے، خیر لکم، ایہی تھوڑے واسطے بہتر ہے کہ تسی اللہ تے او دے رسول تے ایمان لے آؤ، تسی میرے رسول تے ایمان لے آؤنا ہے، فرمایا تھوڑے واسطے بہتر ہے، وَإِن تَكْفُرُوا فَإِنَّ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، جڑا بندہ انکار کرے گا، اگر تسی کفر کرو گے، پھر یاد رکھیا جے جو کوئی زمین آسمانہ دے اندر ہے اللہ ہی دا ہے، اللہ ہی دا مالک ہے، وَكَانَ اللَّهُ عَلِيمًا حَكِيمًا۔ ہن حدیث سن لو، ایک قرآن دیاں دو آیات سنیاں جے، اس حدیث تے راوی حافظ الحدیث سیدنا امام المحدثین سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، جڑے 5374 ہی احادیث تے حافظ نے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے ان ابی ہریرہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال امرت ان اقاتل الناس حتی یشہدوا اللہ الہ الا اللہ ویؤمنوا بی وبما جئت به فاذا فعلوا ذلك عصموا مني دماءهم واموالهم الا بحقها وحسابهم على الله۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے حکم دیتا ہے کہ اینا لوکاں نہ جنگ کرو ایتھوں تک کہ گواہی دین لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ فرمایا جو ایمان لے آئے او دا مال بھی ساڑھے کو بچ گیا ہے، او دی جان بھی ساڑھے کو بچ گئی ہے، اللہ اللہ اللہ۔ تے فرمایا او دا حساب اللہ دے سپرد ہے، جڑا بندہ ایمان نہیں لے
ہوندا جڑا بندہ لا الہ الا اللہ نہیں پڑھدا اسی او دے نال جنگ کرانگے اللہ اکبر کبیرہ جڑا ایمان لایا او بندہ کامیاب ہو گیا اجے بھی سمجھ نہیں آئی فرمایا لوگو جڑا اللہ دے رسول نو سچا رسول تسلیم کردا ہے اللہ دے رسول نو آخری نبی تسلیم کردا ہے اے پکا مومن ہے ایک بندہ ہن صرف نبی علیہ السلام نو نبی تسلیم کردا ہے آخری نبی نہیں مندا 1,24,000 کم و بیش انبیاء دنیا تے جلوہ گر ہوئے ہر نبی نو نبی مننے گا تیرا گزارا ہے لیکن آخری نبی نو نبی مننے آخری نبی نہیں مندا تو مسلمان کہلوان دا حقدار ہے ہی نہیں کیوں آپ آخری نبی نے آپ کی نے آخری نبی نے آئیے میں ایک حدیث اور سناواں تاکہ مسئلہ مزید واضح ہو جائے نبی علیہ السلام دی ایک حدیث ہے اس حدیث دے راوی بھی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ یہ مسلم دی 153 نمبر حدیث ہے تو ذرا غور کریا جے حضرت ابو ہریرہ فرماتے ہیں ان ابی ہریرہ قال عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہو قال والذی نفس محمد بیدہ لا یسمع بی احد من هذه الامة یہودی ولا نصرانی ثم يموت ولم يؤمن بالذی ارسلت به الا كان من اصحاب النار حضرت ابو ہریرہ فرماندے نے جگاں دے پیر فرماندے نے اس ذات دی قسم ہے جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے جس بندے تک میرا پیغام پہنچیا ہے وہ یہودی ہے عیسائی ہے انہیں میرے متعلق سن لیا ہے تے انہیں میرے تے ایمان نہیں لے آندا وہ ایسے حالت چی فوت ہو گیا ہے یہودی ہے عیسائی ہے مجوسی ہے ہندو ہے سکھ ہے وہ دے تک میرا پیغام پہنچیا ہے انہیں میرے تے ایمان نہیں لے آندا وہ یہودیت مر گیا ہے عیسائیت مر گیا ہے وہ سکھی دنیا تو مر گیا ہے وہ ہندوی مر گیا ہے وہ بدھ متی مذہبی مر گیا ہے یا مجوسی مر گیا ہے جگاں دے پیر فرماندے نے مینوں اس ذات دی قسم جدے اچ محمد دی جان ہے فرمایا قیامت دا دن ہوئے گا الا کان من اصحاب النار اے جننے بھی نے سارے جہنم دا بالر بن جان گے اینا چو کوئی بھی جنت نہیں جائے گا ہن ادب دی پہلی شک کی ہے کہ آسا اپنے نبی تے بولیا جناب آسا اپنے نبی تے ایمان لے ہونا ہے یہ پہلی شک ہے اللہ اکبر تے دوسری شک کی ہے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم ہائے ہائے دوسری شک لاہوری ہوئے ہوئے کہ نبی دے قدم نالو اگے قدم رکھنا ہی نہیں جو تھانو نبی دے کے گئے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہو جو نبی نے دتا جے ادھر میرے وال ویکھو انہوں مضبوطی نہ پکڑ لو جتھوں نبی نے منع کیتا ہے اتھوں منع ہو جاؤ نبی دے قدم نالو اگے قدم رکھنا نہیں جو دین آقا دے کے گئے نے انہیں دین تے عمل کرنے جیڑا بندہ اپنے کولو نبی دے دین چ ملاوت کردا ہے وہ پیغمبر دا بے ادب ہے نبی دا گستاخ ہے کیونکہ قرآن نے ایک اور مقام تے کیا نا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر
ذالک خیر و احسن تأویلا۔ اللہ جس نبی تے چٹھی اتاری ہے او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما۔ اچھی کہو آمین۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، یعنی دوسرا ادب دا شک کیڑی ہے کہ پیغمبر دی اطاعت کرنی ہے، نبی دی اتباع کرنی ہے۔ جڑا پیغمبر دی اتباع تے اطاعت نہیں کردا وہ پیغمبر دا مؤدب نہیں ہو سکدا، وہ نبی دا گستاخ ہو سکدا ہے، کیونکہ جنہ دین آمینہ دے لال دے کے گئے نے انہیں کو دین تے ہی عمل کرنا پائے گا۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ اور دنیا والے ہو تسی اللہ دے رسول نالوں اگے نہ ودے آجے۔ آئیے حضرت ابو بکر صدیق کہہ دے رضی اللہ تعالی، اچھی کہہ دے رضی اللہ تعالی عنہ، فرماندے نے دنیا دے لوگوں صدیق اکبر جڑے میرے پیغمبر دے ثانی نے، پہلے خلیفہ نے، نبی دے سفر حضرت دے ساتھی نے، فرماندے نے لستو تارکن شیئن کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی الا عملت بھی فانی اخشى ان ترکت شیئا من امرہ ان اربعین۔ جگاں دے پیر فرماندے نے فرمایا ان عزیزہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اس عمل نو کدی چھٹاں گا ہی نہیں جو نبی پاک اپنی زندگی دے اندر منو دے کے گئے نے۔ میں آپ دے حکم نو کدی ترک نہیں کرانگا، اگر میں آپ دے حکم نو ترک کرانگا میں صحیح رستے تو بھٹک جاوانگا۔ ہن ابو بکر کہہ رہے ہیں کہ اگر نبی دے راہ نو چھڈیا تے صحیح رستے تو بولو بولو بولو، تھوڑے دے پرچہ نہیں ہوندا، بولو صحیح، بھٹک جاوانگا، بھول جاوانگا۔ تے ہون ساڈا حال ویکھ لو مولویاں دا، ہر سال نویں تو نویں بدعت جڑی ہے مارکیٹ چ آ رہی ہے، آ رہی ہے کہ نہیں؟ بولو۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام، آئیے ذرا غور کیجئے، میں آگے چلا۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی، تیری میری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ، انہاں دی ایک لونڈی ہے جدا نا حضرت بریرہ رضی اللہ تعالی عنہ، ام المومنین رضی اللہ تعالی عنہ نے انہاں دی قیمت ادا کر کے انہاں نو آزاد کر دیتا ہے۔ لونڈی سی تے انہاں نو آزاد کر دیتا ہے۔ شریعت دے اندر اے وے اگر لونڈی آزاد ہو جائے انہوں حق حاصل ہے، وہ اپنے موجودہ خامند کو رہے یا پہلے خامند کو چلی جائے۔ تے جڑی بریرہ لونڈی ہے اماں جی عائشہ دی جدو انہوں آزاد کیتا ہے تے نبی دیکھ صحابی نے، بڑے پیارے صحابی حضرت مغیث رضی اللہ تعالی عنہ، انہاں نو نا بریرہ نا پیار بڑا سی۔ حدیث میرے سامنے میں اینی محبت سی کہ بریرہ اگے اگے مدینے دیاں گلیاں جتے نبی دا صحابی ہے دے پیچھے پیچھے، تے حضرت مغیث آندے سر بریرہ تو منو چھڑی نا، منو تیرنا پیار ہے، تیر تو بغیر بچاں گا نہیں، کیوں بیوی سی؟ تے بریرہ ہے دیکھو جان چھڑان دی سی، آندھی ہی میں نہیں تیرنا رہنا۔ معاملہ نبی علیہ السلام کو پہنچیا تے جگہ دے پیر فرماندے نے بریرہ میں محمد تینوں کہنا وا صلی اللہ علیہ وآلہ وسلم، تو اس طرح کرنا رجاتے ہی، تو اس طرح کر۔ حضرت مغیث دے نال رہا، مغیث اللہ اکبر، بریرہ نے پوچھا یا رسول اللہ تامرونی، اللہ دے رسول تسی مینوں حکم دے رہے ہو یا مشورہ دے رہے ہو؟ جے تہاڈا حکم ہے پھر تے میں رہن واسطے تیار ہاں، تے اگر تہاڈا مشورہ ہے تے محبوب جی میں تہاڈے مشورے نو قبول نہیں کردی، میرا ادھے نال دل رلدا ہی نہیں، ادھے نال رہن تے دل کردا ہی نہیں۔ ویکھو نا نبی دی صحابیاں دی اللہ رسول جے تہاڈا مشورہ ہے نا
تے پھر رہن دیو، تے جے تھوڑا حکم ہے پھر میں دینا رہن واسطے تیار۔ اللہ اللہ۔ تے جگاں دے پیر فرماندے نے بریرہ نہیں یہ تے دنیاوی معاملہ ہے، میں تے تینوں مشورہ دے رہا ہوں۔ تے اللہ دے رسول پھر میرا دل مغیث نہ بھیجدا نہیں، میرا دل دے نہ رلیا نہیں، میں نہیں رہ سکتی۔ لاہور دے باسیو نبی دی صحابیہ ول ویکھو، آندی اے سونیا تھوڑا حکم ہے پھر میں منن واسطے تیار ہاں، اگر تھوڑی سفارش ہے تے مینوں نہ کہا جے میں اے دینا نہیں رہنا۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ نبی نے قدم نالو اگے قدم نہیں پٹنا۔ آؤ ایک اور واقعہ سناواں، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام، آئیے ذرا غور کیجئے، پیغمبر دے صحابی نے حضرت کعب بن مالک کہہ دو رضی اللہ تعالی، انہوں نے نا ابن ابی حضرت نبی دے صحابی نے بھی رضی اللہ تعالیٰ نو انہوں نے قرض دیتا، ادھارے پیسے دیتے ادھارے، تے اے ہن منگل تے ابن ابی حضرت جڑے نے وہ قرضہ نہ دین، مسجد نبوی چ نماز پڑھی تے حضرت کعب بن مالک دے دوالے ہو گئے، کہنے لگا اتھوں قرضہ دیں گا تو اٹھ کے جائیں گا، جی کہ بندے نو نہیں آندے تو پیسے نہیں میرے دیندا، پیسے دیں گا تے اتھوں یا تینوں کو آن کے پیسے دے کے لے جائے تے یا اتھوں نہ ہن اٹھی۔ ابن ابی حضرت کعب بن مالک دے درمیان چ نا آپس لڑائی ہو گئی تے اچھی اچھی بولنا شروع کر دیتا، تے جگاں دے پیر اما جی عائشہ دے حجرے تشریف فرمانے، کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آقا فرمان یہ جڑا نا ابن ابی حضرت انہوں ادھا قرضہ معاف کر دے۔ ہن بندہ غصے چ ہوئے نا، جدو فل تبیا ہوئے ادو کوئی بندہ گل کہے تے بندہ مندا نہیں، یہ بندے دی فطرت ہے۔ جدو آقا نے فرمایا کعب بن مالک ابن ابی حضرت نو ادھا قرضہ معاف کر دے تے غصے دے وچ ہی آندے نے اللہ رسول ٹھیک ہے میں ادھے پیسے انہوں چھڑ دیتے انہوں کہو ادھے دے دے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اوے حضرت او ابن ابی حضرت ہن ادھے پیسے تے جا کے لیا او تے دے سو ادھے تے میں تیرے معاف کرا چھڑے۔ اے دل پری محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں سے۔ نبی دے صحابی نے آرڈر سنے ہیں، پیغمبر دے یار نے حکم سنے ہیں تے اسے وقت ادھا قرضہ معاف کر دیتا ہے۔ تسی بھی کر دیو کہ نہیں؟ بولو ہاں۔ تھانوں کوئی مولوی صاحب کہن، تھوڑے خطیب صاحب، امام صاحب، قاری صاحب کہن بھئی یار کوئی نہیں یہ ماڑا بندہ ہے انہوں پیسے تھوڑے جے چھڑ دے، تو تھی پتہ کیا تو مولوی صاحب تھی اپنے پلیوں دے رہے ہو۔ ہاں بولو تو صحیح کی ہویا جی، اس طرح ہے کہ نہیں؟ تسی آندے ہو اپنے پلیوں دے دیو، تھانوں جو بہت احساس ہے تے اپنے پلیوں دے دیو۔ اللہ اکبر کبیرہ، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آرڈر کیتا ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ او ایمان والیو نبی دے قدم نالو اگے قدم رکھنا نہیں، نبی دے قدم نالو اگے ودنا، بولیا جے نبی دے قدم نالو اگے ودنا نہیں۔ حضرت اما جی عائشہ صدیقہ کہہ دو رضی اللہ تعالی عنہا نے اے اپنے بھانجے حضرت عبداللہ بن زبیر نہ ناراض ہو جاندیاں نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت عوف بن مالک بن طفیل بیان کر دینے حضرت عائشہ نے خیرات کی ہے تے عبداللہ بن زبیر نے رضی اللہ تعالی
تعالیٰ عنہ نے انہاں نو منع کیتا ہے کہ تسی خیرات آئی تو بعد نہیں کرنی. اما جی فرماندیاں نے تو کون ہے مینوں اللہ دے راہ چ خرچ کرن تو روکن والا. اما جی عائشہ صدیقہ اس گل تو ناراض ہو گئیاں, پکی قسم کھا لئی کہ اج تو بعد میں اپنے بھانجے عبداللہ بن زبیر نہ بولنا ہی نہیں, نہ انہاں نو بلانا ہے تے نہ انہوں میں اپنے گھر وڑن دینا. اما عائشہ جلال چ آ گئی. کافی مہینے تک اما عائشہ حضرت عبداللہ بن زبیر نہ ناراض رہیاں تے عبداللہ بن زبیر دی آخر خالہ لگ دیاں سن تے خالہ بھی ماں دی منند ہوندی ہے تے حضرت حضرت عبداللہ بن زبیر دو صحابہ نوں کہن لگے یار تسی اما جی عائشہ دے نال اکثر مسائل چ گل کردے ہو, ماں جی عائشہ نو تھوڑے نہ محبت ہے, تھانوں اما عائشہ نہ محبت ہے تے امید ہے تھوڑی گل نہیں موڑن دیاں, یار میری صلح تے میری خالہ نہ کرا دیو. دوویں صحابی گئے, اللہ اکبر. ایک صحابی دا نام ہے حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالی, تے دوسرے عبد الرحمن بن اسود نے. یہ دوویں نا حضرت عبداللہ بن زبیر نو نال لے گئے. انہاں نو کیا تسی باہر کھلونا ہے تے اسی اما عائشہ نو تھوڑے بارے چ دسنا نہیں. تے ساڈے نال عبداللہ بن زبیر آیا, اگر پتہ لگ گیا انہاں سانو بھی نہیں تے گھر وڑن دینا. انہاں دروازہ کھڑکایا, ماں جی اجازت تے اندر آ سکنے ہیں؟ اما جی فرماندیاں نے آ جاؤ. اے جی ایک اور بندہ ہے وہ بھی آ سکتا ہے, کون ہے؟ اے جی بس اللہ دا بندہ ہے. عبداللہ دا منع کی ہوندا ہے؟ وہ بولو تے صحیح کی ہویا جی, اللہ دا بندہ ہے ماں جی, وہ بھی آنا چاہتا ہے. حضرت اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے وہ اللہ دا بندہ بھی آ جائے. حضرت عبداللہ بن زبیر اندر وڑے تے ماں جی عائشہ نے عبداللہ نو ویکھیا تے زارو قطار رون لگ پئیاں. اما جی فرماندیاں نے میری اجازت تو بغیر عبداللہ نو کیوں میرے گھر لے کے آئے ہو؟ میں تے قسم چکی ہے کہ میں عبداللہ بن زبیر نہ کدی کلام نہیں کرنی, اینو میں اپنے گھر وڑن نہیں دینا. تسی میری اجازت تو بغیر عبداللہ بن زبیر نو کیوں لے کے آئے ہو؟ تے نبی دے دوویں صحابی آندے نے ماں جی تساں نبی دی حدیث نہیں پڑھی؟ آقا نے فرمایا 3 دن تو ود مومن غصہ رکھدا ہی نہیں. کنے دن تو ود؟ ساڈے تے سال لنگ جاندے نے نا, بولدے نہیں. سکا بھائی سکے بھائی نہ نہیں بولن ڈیا, بھن بھرا نہ نہیں بولدی. اللہ اللہ فرمایا نبی دی حدیث ہے ماں جی 3 دن تو ود غصہ نہیں رکھ سکتا مومن. اما جی فرما دیا نے حدیث کتھے دے؟ اما فرما دیا نے واللہ مینو اس حدیث دا علم ہی نہیں, مینو اس حدیث دا پتہ نہیں. جدوں جگاں دے پیر دی حدیث سنی ہے تے اما نے اٹھ کے عبداللہ بن زبیر نو اپنے سینے نہ لا لیا. خالہ سن تے نال اچھی اچھی رون لگ پئیاں, اللہ مینو معاف کر دئی, میں تیرے پیغمبر دی حدیث دی مخالفت کر دی رہی ہاں, اج مینوں پتہ لگا میں اپنی قسم دا کفارہ بھی دیاں گی, میں عبداللہ بن زبیر نال صلح بھی کروں گی. ایتھے ایک حدیث سنائی ہے تے ماں عائشہ رون لگ پئیاں نے, تینوں بھاویں 50 حدیثاں سنائی ہے تیرا دل موم ہوندا ہی نہیں, تو اوویں ہی ڈٹیا جویں ہیں. یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. اے ایمان والے, اے نہیں مومن. ایک حدیث آئی ہے تے بندہ آکھے بھی ٹھیک ہے حدیث ٹھیک ہے لیکن میرا امام دا قول بھی تے آئے نا, تو کادا نبی دا ادب کرنا ہے, کادا احترام کرنا ہے؟ یہ کوئی احترام نہیں. میرے بھائی آئیے, اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا, گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا. اصل دین اے نہیں, اصل ایمان اے نہیں. آئیے میں آگے چلا,
نبی دے صحابی گزرے نے حضرت ابو مرثد کیا جو رضی اللہ تعالی عنہ، یہ پیغمبر دے صحابی نے تے نبی علیہ السلام نے انہاں نو بھیجیا کتھے؟ مکے دے اندر، جاؤ جی مکے دے اندر۔ اتھے مسلمانہ نے گھراں دے اندر کئی مسلمانہ نو قید کیتا ہے کافراں نے، تے جیڑا انہاں قیدیاں دے وچوں ایک قیدی لے آئے گا میں محمد نو دے وچ رب کولوں جنت لے کے دیاں گا۔ یہ صحابی نا چوری کرن دے بڑے ماسٹر سن۔ نبی علیہ السلام دے صحابی اے مکے پہنچے، گھر مشورہ کیتا، بیوی نے کہا اللہ علیہ ہن تے جنت مہد ہی لبن رہی ہے۔ کہنے لگی وہ مہد کیویں؟ اے جیڑا کام میں جہلیت چ کرنا وہ اسلام چ لوڑ پی گئی ہے تے جنت مہد ہی ہوئی۔ نالے میرا چس پورا ہوئے گا، نالے رب کو جنت لبے گی۔ دو کام ہون گے، کی ہون گے؟ دو کام ہون گے، نالے میرا چس پورا ہوئے گا تے نالے رب کو جنت ملے گی۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی جاندے نے، مکے پہنچ دے نے تے آندے نے میں بیت اللہ دا طواف کرنا، صفا مروہ دیاں سائیاں کرنا وا۔ توجہ، تے رات پئی نا، دنے میں ویکھیا کتھے کتھے قیدی ڈکے نے سارے۔ بہرحال میں جو ہویا 7 دناں میں مکہ ویلا کیتا، میں لے کے آیا، آخری دن سی، میں کہا بھی گھر ویلا ہو گیا۔ آندے نے رات نو میں قیدی کڈنے تے دنے میں رحمت دے پرنالے تھلے حتیم چ بیٹھ کے تسبیح پھیرنی۔ کسے نو نہیں پتا صوفی کم پانڈے ہے۔ کئی صوفی کم پاندے نے وہ چپ کیتے ہی پائی جاندے نے۔ اللہ اکبر اللہ۔ آندے نے آخری رات اچھی ساری بلڈنگ سایا سی تو میں بلڈنگ چ کھڑا ہوں کیڑے گھر چھال مارا کیڑا رہ گیا۔ ایک بی بی آئی جدا نا ہے اناک۔ جدو میں مسلمان نہیں سا اس بی بی دا میں بڑا بڑا عاشق بھی سا، یہ دے گھر آنا جانا سا۔ اناک نے منو ویکھیا تے انہیں دوروں ہی پہچان، آندی ہے انتا مرثد، وے تو مرثد ہے؟ آندے نے نیویں پائی، آندی ہے نظر اٹھا کے ویکھتے صحیح ہے وہی چہرہ جنوں ویکھن تو بغیر روٹی نہیں سا کھاندا۔ رات دی تنہائی، چاننی رات تے بی بی کہہ رہی ہے وے مرثد ہے؟ نظر اٹھا کے ویکھتے صحیح تے حضرت مرثد کی کہیں دے نے بی بی اینا اکھاں نے حسن محمد نو تک لیا ہے، اینا اکھاں دے وچ ہور کوئی حسن جچدا ہی نہیں۔ آندھی یہ چھڑ دے ساریاں گلاں چلا گھر چلیے۔ کہن لگا نانا بی بی تیرے راہ ہور نے میرے راہ ہور نے۔ آندھی یہ میں رولا پا دیاں گی لوکھو جڑا مکہ ویلا کر چھڑن لگا ابو مرثد ہے۔ آندھے نے پا دے 7-8 بندے پیچھے لگ جاندے نے انہیں رولا پا دیتا ہے لوکھو جڑا مکہ ویلا کر چھڑن لگا نے ابو مرثد ہے۔ توانو پتہ ہی نہیں ہے دا یہ دے کارنامہ ہے۔ مکے بندے پیچھے چڑے آندے نے میں ٹویا ہوں ہے میں چھال مار دینا وا، لیکن وہ ٹوئے دے اندر جدوں میں ڈگا یہ 7-8 بندے ٹوئے دے کنارے تے کھڑے نے، انہاں کھلو کے ہی پیشاب کرنا شروع کر دیتا ہے۔ سارا پیشاب میرے اوتے پیندا ہے۔ اللہ اکبر کبیرہ، لیکن میں ٹوئے چو اٹھدا نہیں۔ بعد میں اٹھیا وا چشمے تو جا کے کپڑے دھوتے میں ناتا وا۔ اللہ اکبر کبیرہ، جڑے بندے رہ گئے نے وہ بھی لے کے مدینے پہنچنا تے میں کہنا میرے محبوبہ تسی فرمایا سی زبان نبوت چو جڑا بندہ ایک قیدی لے آئے گا میں ایک دئی وچ جنت لے دیاں گا۔ سونے مکے دے قیدی بھی گن لے تے رب کو لو انیاں جنتاں بھی لے دے۔ ہون جڑی گل میں اگے دسنا چاہنا نا وہ بڑی کمال دی ہے۔ یہ نبی دے صحابی نے تے آندے نے جنتاں دے مل گئی ہیں تے جڑی اناک سی نا وہ بی بی انہاں نا پیار بڑا سی دا۔ دیکھ دین اللہ دے رسول کو آئے محبوب جی اگر اجازت دیو تو میں اناک نہ شادی نہ کر لاں۔ نبی علیہ السلام نے نا گل سنی انسنی کر چھڑی پھر جو میں سنی ہی نہیں۔ نبی پاک نے دوسرے پاسے پھر دجے دن آئے اللہ دے رسول اجازت ہے میں وہ دن شادی کر لاں؟ پھر نبی پاک چپ۔ انہوں اینا پیار سی اس بی بی دے نال آن کے تیجے دن سیدھے ہی آندہ اللہ رسول میں وہ تو بغیر بچ نہیں سکتا تو مہربانی ہے تھوڑی میں شادی کر لاں؟ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام چپ نے۔
تے آسمان تو جبریل قرآن لے کے آ جاندہ ہے، سورہ نور جے تے قرآن لے کے آ گیا الزانی لا ینکحو الا زانیتن او مشرکتن والزانیت لا ینکحوها الا زان او مشرکن وحرم ذالک علی المؤمنین۔ میرے محبوبہ اپنے یار نو کہہ دے زانی مرد نکاح کرے مگر اپنے ورگی زانیہ عورت دے نال، مشرک مرد نکاح کرے مگر اپنے ورگی مشرکہ عورت دے نال۔ سونے محبوبہ کہہ دے وَحُرِّمَ ذَالِکَ عَلَى الْمُؤْمِنِينَ، مومنہ دے اتے اللہ نے مشرکہ عورتاں نو حرام کر دیتا ہے۔ حضرت ابو مرثد گنوی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے جدوں قرآن دی ایت نازل ہوندی ہے میں اس تو بعد کدی اس بی بی دے بارے چ سوچیا بھی نہیں۔ او یارو یہ جڑی محبت ہوندی ہے چھڈنی بڑی مشکل ہوندی ہے، لیکن حضرت ابو مرثد آندے نے جدوں قرآن دی ایت نازل ہوئی اللہ نے زانی تے مشرک نو قرآن چ کٹھیاں رکھیا ہے۔ زانی نو ایک عورت تے سکون نہیں، مشرک نو ایک رب تے سکون نہیں، اس واسطے دوہاں نو کٹھیاں رکھے۔ لیکن صحابی نے ویکھو کیا اس تو بعد میں سوچیا بھی نہیں، کیوں؟ یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ آلے ذرا ازانہ تمہیں اپنیاں تے میں بھی اذان لے کے آنا، تو اپنی نماز لے کے آ میں اپنی لے کے آنا، تو اپنا مسلک لے کے آ میں اپنا مسلک لے کے آنا۔ اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے تے جراباں والی مسے والی حدیث تے عمل کون کردا؟ اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر تہجد دی اذان کون دیندا؟ اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے مغرب دی اذان تو بعد فرضاں تو پہلے 2 نفل والی حدیث تے عمل کون کردا؟ اس دھرتی تے اہل حدیث نہ ہوندے 1 وتر والی حدیث تے عمل کون کردا؟ 3 وتر کون پڑھدا؟ 5 کون پڑھدا؟ اس دھرتی تے اہل حدیث نہ ہوندے تے پھر مینوں کہنا پئے گا پیغمبر دیاں احادیث نو سینے نال کون لاتا؟ اہل حدیث اس زمین دی دھرتی تے اللہ دی رحمت نے، خدا دی قسم کھا کے کہنا ممبر رسول تے کھڑا وہ حدیث نہیں جنہوں اہل حدیث مانتا نہیں، میں انہوں حدیث ہی نہیں سمجھتا۔ ہزاراں جلسیاں میں بات کہی میں کہ ایک حدیث دکھاؤ جڑی پیغمبر دی حدیث ہوئے نبی پاک تک پہنچتی ہوئے اہل حدیث ہو دیتے عمل نہ کردہ، ایک لے آؤ۔ یہ میرا وطیر ہے۔ آئیے جمعہ دا ٹائم مک جاندہ ہے، لیکن حضرت امام مالک کہہ دو رحمت اللہ علیہ انہوں نے وضو کیتا تے انہوں نے کول نہ کچھ ساتھی کھڑے نے، انہوں نے جدو وضو کیتا نا امام مالک رحمہ اللہ نے تے انہوں پیران دیاں انگلاں جڑی چھوٹی انگل ہے نا انہوں پھیری دے، انہوں نے وضو ہوئی کر لیا پیر ہوئی تو لے تے بندہ ایک کول کھڑا ہے، یہ کون ہے؟ لیس بن سعد ابن لہیہ تے عمر بن حارث نے یہ کہنے لگے حضرت امام صاحب جو سارے لوگ اٹھ کے ٹر گئے نا تے آندے نے امام صاحب نبی پاک دی سنت جے آپ چھوٹی انگلاں دے وچ پھیر دے ہوندے سن پیراں دی، آندے نے میں نہیں اج تک یہ مسئلہ سنیا۔ تو تینے بندے آندے نے جناب مستورد بن شہداد القرشی رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی دے صحابی نے آندے نے رائی تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ دے رسول نو اپنی اکھاں نہ ویکھیا جدو وضو کردے سن اپنی چھوٹی انگلاں دے وچ پھیر دے سن پیراں دیاں انگلاں چ کھلا کر دے سن اپنی اکھاں نہ ویکھیا۔ حضرت امام مالک فرمان لگے میں اج تک یہ حدیث نہ پڑھی ہے نہ سنی ہے اور انشاءاللہ اج تو بعد مرن تک اس حدیث سے امام مالک عمل کرے گا۔ یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی،
بول دے نہیں کی گل خیر نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی اسے نبی محمد اتے ختم نبوت ہوئی لیندے چڑھ دے دکھن پربت تے ٹونڈ لو جگ سارا ایسا کدھر مول نہ لبے سونا نبی سہارا جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے تے گل سن لو باویں سید شیخ صداویں بنے قریشی کوئی ٹکٹ محمدی باجوں اوتھے کسے نہ مل سی ٹوئی تے سنت پاک نبی دی جس دے کول ہووے جس دے کول نشانی بے شک جنت دے وچ جاسی عیش کرے من مانی سچ حدیث نبی سرور دی تے کر دیے خوب نکھیڑا جنہ اس تھی نفرت کی تھی تے ڈوب گیو نی بیڑا یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم یہ دوسرا ادب ہے کہ نبی دے قدم نالو اگے قدم نہ رکھے آجے نبی دے نالو اگے نہ ودے آجے جڑا ودے گا او دا کوئی عمل بھی قبول نہیں جے ہونا نیکی ہوئی قبول ہے عمل ہوئی قبول ہے لوگوں نمازاں ہوئی قبول نے جدے تے مدینے والے مصطفیٰ دی مور ہے جیڑا عمل جیڑی نیکی نبی دی سنت اور طریقے دے مطابق نہیں ہوئے گی قیامت نو آن والے آن گے عاملۃ الناصبہ تسلا نارن حامیہ کتے اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا او بندے سدھے جہنم چ جان گے جنہ نبی دے قدم نالو اگے قدم رکھے ہیں پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق عمل نہیں کیتا انہاں دا ٹکانہ جہنم ہے قرآن دا ایک اور مقام یاد آیا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم اور ڈر جاؤ نبی دی مخالفت کرن تو کہ تھوڑا فتنہ تھوڑا مقدر نہ بن جائے فتنہ چ مبتلا ہو جاؤ گے اور عذاب علیم قیامت دے دن تھوڑا مقدر بن جائے گا میرے بھائی آئیے اے میری دعوت ہے اے اہل حدیث دا پیغام ہے کہ جڑی بات تے مدینے والے مصطفیٰ دی مور نہیں او بات اللہ دی عدالت چ قابل قبول نہیں اگے آئیے تیسرا ادب یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اے ایمان والیو نبی دی آواز نہ لو اچھی آواز نہ کرے آجے اے آپ دا ادب ہے تیسری شک نبی دی آواز نہ لو اچھی آواز بولو کرنی نہیں نبی دی آواز نہ لو اچھی نہ بولے آجے آئیے میں ایک ہور تھوانو حدیث سناواں بات اپنی مکاواں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت ثابت بن قیس کہہ دے رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے صحابی نے ذرا غور کرے آجے اینا دی قدرتی طور تے آواز اچھی ہے تے جدوں یہ آیت نازل ہوئی نا تے حضرت ثابت گھر بہ گئے
گھر بہ کے اینا روئے روئی جان، گھروں باہر نہ نکلن تے میری تے زندگی دے سارے اعمال ہی تباہ ہو گئے نے، میں تے نبی پاک نہ عموماً اچھی بولنا تے قدرتی طور تے انہاں دا آواز اچا سی تے نبی پاک فرماندے نے او ثابت نہیں نظر آ رہا۔ اج کل تے تھانوں پتہ ہے مولوی امام دا تے مفتی دا رشتہ اینا ہی ہوندا، نماز پڑھی السلام علیکم، مولوی صاحب نے جمعہ پڑھایا تے 8 دن مسیت ہی نہیں بڑھنا، بول دے نہیں۔ لیکن پیغمبر دی ایک ایک صحابی تے نظر ہوندی سی فلاں کیوں نہیں آیا، فلاں کیوں نہیں آیا۔ اصل رشتہ اے وے، جیڑا خطیب کسے دی غمی خوشی چ نہیں جاندا وہ کاہدا خطیب ہے؟ نبی علیہ السلام فرماتے ہیں ثابت نہیں آیا، اللہ دے رسول ہوتے گھر ہی بیٹھا ہے، وہ تے آندا ہے یہ آیت نازل ہوئی ہے جڑا نبی دی آواز نالو اچھی آواز کرے گا اللہ آندے نے میں وہ دی زندگی دے عمال تباہ و برباد کر دیاں گا۔ تے ثابت جڑے نے ہوتے گھر بیٹھے نے تے میں تے گستاخ ہو گیا ہاں، اللہ نے میرے عمل کوئی نہیں چھڑنے۔ تے آقا فرماندے نے جاؤ ثابت نو لے کے آؤ، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو آئے، آندے نے وَمَا كَانَ يُسْمِعُ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم بعد نزول هذه الآیت، اس آیت دے نازل ہون تو بعد حضرت ثابت جڑے نے زارو قطار روئی جاندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اوے ثابت تو اس آیت دے زمرے چو بری ہے، تیرا آواز تے قدرتی طور تے اونچا ہے۔ یہ آیت تیرتے دلالت نہیں کر دی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت ابو بکر صدیق کہہ دو رضی اللہ تعالیٰ کو قافلہ آیا، انہوں نے کوئی امیر مقرر کرنا سی، ابو بکر صدیق فرمان لگے اللہ رسول فلانے بندے نو نا تسی امیر مقرر کر دیو، حضرت عمر کہنے لگے نہیں جی فلانے نو کر دیو۔ حضرت ابو بکر و عمر آپس بولن لگ پے تے اللہ دے رسول بھی کول بیٹھے نے تے آسمان تو رب نے قرآن نازل کیتا ہے، فرمایا پاوے ابو بکر ہے پاوے عمر ہے، یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، فرمایا ابو بکر و عمر سن لو اگر میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں تسی بھی اچھی آواز چ گفتگو کیتی میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیا۔ پوری زندگی حضرت عمر پھر آقا نہ اینی ہولی گل کر دے سن، نبی علیہ السلام نو پوچھنا پیندا ہی دوبارہ عمر کی آکھیا جے؟ اجے حضرت عمر دا آواز بھی قدرتی طور تے بڑا اونچا سی، لیکن جدو آیات نازل ہوئی حضرت عمر بن خطاب نے محتاط ہو گئے تو ہن ساڈا کی حال ہے؟ حضرت حاضر بھی نے، ناظر بھی نے، زندہ بھی نے تے مولوی جمعہ پڑھائی جان ڈیا ہے، بول دے نہیں معاذ اللہ پیغمبر نو تھلے پایا ممبر تے کھلوتا ہے تو پتہ کی آندا واہ گستاخ وہابی نے، اے دل بری محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں سے۔ حضرت عمر دی خلافت دا دور ہے، دو بندے آئے تو انہاں نبی پاک دی قبر پاک دے کول کھلو کے نا اچھی اچھی بولن ڈے، آپس نا اچھی اچھی گلاں کرن نبی علیہ السلام دی قبر پاک دیکھو، حضرت عمر نے پھڑ کے لیا ہو رہا، آپ فرمان لگے کتھوں آئے ہو؟ اے جی یہی طائف چو آئے ہیں۔ حضرت عمر آندے نے اگر تسی مہمان نہ ہوندے تے مدینے دے ہوندے میں تھانوں لمیاں پا کے کوڑے مارنے سن، تھانوں اے نہیں پتا پیغمبر دی قبر پاک دا ادب کی ہے؟ تسی قبر دے کھول کھلو کے اچھی اچھی گلاں کرتے ہو؟ اگر تسی مدینہ الرسول دے مقامی رہن والے ہوندے میں تھانوں سزا دیندا۔ نبی دی قبر دے کول بھی اچھی بولنا، اے ہر سال 12 ربیع الاول نو جا کے بریلوی اتنے رولا نہیں پاندے، اس سال بھی انہاں بابے چوکے دے سٹے نے اندر اتنے جا کے نعتاں پڑھتے ہیں اچھی اچھی روضہ رسول دے کول کھلو کے، اے ہریاں پگاں والے جڑے سن وہ نمازاں دے ٹائم لیٹریناں وڑ رہندے سن، انہاں کو ہریاں پگاں والے نے سٹیا نا اندر تے ہن چٹیاں پگاں بن کے جان لگ پے، انہاں کہا پگاں ہی بدل لو، ہریاں والے تے جتھے ویندے نے پھڑ کے چوکے دے اندر مار دے۔ نبی دی ذات دے کول اچھی بولنا بھی نبی دا ادب احترام نہیں، پیغمبر دی توہین ہے۔ آؤ آخری بات کراں، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمایا دنیا دے لوگو
इन्नल्लज़ीना यग़ुज़्ज़ूना अस्वातहुम इंदा रसूलिल्लाह उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुम व अजरुन अज़ीम। नबी दी ज़ात दे कोल हौली बोलना, अपनियां आवाज़ां नूं पस्त रखना है, नबी नालों उच्ची नहीं बोलना। अल्लाह दे ने इन्हां लोकां दे दिलां दे तकवे दा इम्तिहान लिया है ते इन्हां दियां जेबां च मैं अजरे असील दे टिकट पा दिते। तीसरी शेक की है, तीसरी चौथी शेक की है, इन्नल्लज़ीना युनादूनका मिन वराइल हुजुरात अक्सरुहुम ला याकिलून वलौ अन्नहुम सबरू हत्ता तखरुजा इलैहिम लकान खैरन लहुम वल्लाहु गफूरुर रहीम। फरमाया नबी नूं उवें नहीं पुकारना जिवें आपस च गल्लां करदे। बनु तमीम दे लोग आए, अकरा बिन हाबस तमीमी सन, वो पैगंबर दे बाहर खलो गए, उखरुज इलैना या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ मुहम्मद साडे वाल बाहर निकलो, असीं बनु तमीम तो आए। बनु तमीम दा एक सरदार सी अकरा बिन हाबस तमीमी, उन्हें जो कहना उखरुज इलैना या मुहम्मद, ते रब ने आसमान तो आयत उतारी, इन्नल्लज़ीना युनादूनका मिन वराइल हुजुरात अक्सरुहुम ला याकिलून। सोनिया जेड़े तेरे हुजरियां दे पिछे खलो के आंदे ने या मुहम्मद निकलो, ते आ फरमाया पागलों दा टब्बर है, ते जेड़े पाकिस्तान च या मुहम्मद आंदे ने वो बोलो तो सही हुण की होया जी। जेड़े नबी दे हुजरियां दे पिछे खलो के आवाज देन उखरुज इलैना या मुहम्मद, ओ ते पागलों दा टब्बर है। अक्सरुहुम ला याकिलून, पागल ने, उन्होंने अकल नहीं। ते जेड़े पाकिस्तान चाहते ने या मुहम्मद, पता की आंदे ने हाँ या मुहम्मद कहना है, भाबियां सड़दे बोलते नहीं भाई सानू सड़न की लोड़ है, पौले लितर तुहां खाने ने क़यामत ने। या मुहम्मद पैगंबर दी तौहीन है, ये बेअदबी है। पूरे कुरान चला ने कि या मुहम्मद आखे, बोलो रब नू हक हासिल है। अल्लाह ने क्या है, या अय्युहन नबी इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा लितुमिनु बिल्लाहि व रसूलिही व तुअज़्ज़िरूहु व तुवक्किरूहु व तुसब्बिहूहु बुकरतन व असीला। हुदैबिया दा मुकाम है, ते नबी पाक ने जो शर्तां तय कीतियां ते की कहा सी, जेड़ा सुहेल नामी आदमी, उन्हें कहा जी हाँ तुहाडे नाल सुलह नहीं करनी। फरमाया क्यों? आका ने सुलहनामे तो साइन कीते, इन्हें नहीं कीते। इन्हें कहा जी सुलहनामे नूं पढ़ो, मैं आंदा मैं नहीं साइन करने। फरमाया क्यों भाई? है जी उत्ते मुहम्मद रसूलुल्लाह लिखिया। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अली उत्तों मुहम्मद रसूलुल्लाह ते ढा दे, मिटा दो। हजरत अली आंदे ने महबूब जी ये अली दा हाथ कटिया जा सकता है, मुहम्मद रसूलुल्लाह नहीं मिटा सकता। मैनू थोड़े नाम ना प्यार ही बड़ा, मैं नहीं ढाना। बरेलवी अहबाब तो वड्डे वड्डे केक बना के उत्ते नबी का नाम लेके उन्हें छुरियां ना कट के खाते हैं ना, खाते हैं कि नहीं रबीउल अव्वल च। लेकिन हजरत अली आंदे ने मैं नहीं मिटाना, जो मर्जी हो। अली ने इनकार कर दिता है। फिर हजरत मुगीरा बिन शोबा मुसलमान हो गए सन। इन्हों का चाचा जिहड़ा है ना वो बार बार नबी की दाढ़ी नहीं छूंदा है, ऐसा ऐसा हाथ ला रहे। मुगीरा आंदे ने गल सुन, तलवार का जिहड़ा दस्ता सी ना वो मारिया चाचे के हाथ से। उन्हें कहा तेरा नपाक हाथ हुण नबी की दाढ़ी नूं लगा, मैं सीधी तलवार मार के हाथ ला देंगा। मैनू ये गुस्ताखी वारा नहीं खाती। पैगंबर दे सहाबा नबी की इन्नी गुस्ताखी भी जी बर्दाश्त नहीं सन कर। जो उर्वा वेख के गया नबी दे सहाबा का अदब एहतराम, आका वुजू करते हैं पानी जमीन ते नहीं डिगन देंदे, नबी अलैहिस्सलाम थुकते रहे, थुक सहाबा जमीन ते नहीं डिगन देंदे। हुदैबिया दे मुकाम ते पैगंबर दे सहाबा का अदब एहतराम वेख के हैरान हो गया है। ते मक्के वाले आंदे ने ओए उर्वा की वेख के आया? कहे उर्वा सकफी कुरैशा नू जाके
میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخسارا نو ڈٹھا گرے نہ تھک دی ایک چھٹوی زمین اتے میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا شاہداً ومبشراً ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ اللہ نے کہا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ کہتے اللہ فرماتے ہیں ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ کہتے اللہ فرماتے ہیں بما نزل علی محمد وهو الحق۔ کہتے اللہ فرماتے ہیں محمد الرسول اللہ۔ کہتے یا محمد آیا بولو تے صحیح نہیں، اللہ نے یا محمد نہیں آکے تو اس لہٰذا یہ بہت بڑی گستاخی ہے۔ اور پھر یا اللہ تے یا محمد دعا دے نال یا لے ہے، یعنی پیغمبر نو اللہ دے برابر کر دیتا ہے۔ یا جڑا نا عربی گرامر دی روح نا یا حروف ندا چو حرف ندا ہے، یا ایا حیا ای و حمزہ مفتوحہ۔ یا جڑا دور واسطے بھی ہوندہ ہے نیڑ واسطے بھی ہوندہ ہے۔ تو نبی علیہ السلام دی ذات نا لفظ یا نہیں لگتا، کیونکہ پیغمبر دے صحابہ یا رسول اللہ کہیں دے رہے ہیں، یا رسول اللہ کہیں دے رہے ہیں۔ نبی دے صحابی سے نا حضرت سفینہ ایک جنگل چو گزر رہے نے ویکھیا کہ جنگل ویکھ کے داڑدا آ رہا ہے، چنگاڑدا آ رہا ہے، نبی علیہ السلام نو صحابی نو للکاردا آ رہا ہے، تو نبی دے صحابی نے کہا جنگل دیا شیرا مینوں کھائی بعد پہلو میری گل تے سن لے۔ فرمایا گل کی ہے؟ اے میں مکیم انا صاحب رسول اللہ، میں اللہ دے نبی دا صحابی ہاں۔ تے جیڑا شیر کھان آوندا ہے نبی دے نام دا ادب ویکھو انہیں کی وہ درندے ادب کردے نے، تسی کیوں نہیں کردے؟ درندے ادب کردے نے نبی دے نام دا، آج نام دا مسلمان کردہ ہی نہیں۔ جتھے مرضی اچھی اچھی پڑھتے نے یا محمد کہنا ہے وہابیاں سردیاں رہ پئی، سانو سرن دی کی لوڑ ہے یار، سانو سرن دی کی لوڑ ہے؟ جو تساں بیجنا ہے وہی قیامت نو وڈنا ہے۔ جس دم شیر اٹھایا پنجا، جدو کہا نا صاحب رسول اللہ، میں مکی مدنی نبی دا صحابی ہاں، تو جڑا شیر کھان آیا وہ پہرے دار بن گیا۔ صحابی حضرت سفینہ آندے نے کدی وہ شیر سجے ہوندا ہے، کھبے ہوندا ہے، اگے ہوندا ہے، پیچھے ہوندا ہے۔ جدو جنگل دی سرحد ہوندی ہے شیر مینوں ایویں ودیاں کردا جویں مہماناں نوں میزبان ودیاں کردے۔ جس دم شیر اٹھایا پنجا تے طاقت رہی نہ کائی، میں اصحاب رسول اللہ دا انی بات سنائی۔ واہ سبحان اللہ جس ویلے سونا نام سنایا، الٹے شیر سلامی ہو کر تے قدمان دے ول آیا۔ اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی، جلدی قدمان دے وچ رکھیا، جلدی سر قدمان دے وچ رکھیا، جویں مرید سلامی۔